باللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. دعائے خلاق عالم تو سادہ داراں دا اس مقدس مقام تے ٹرایا ذاکر نظام دی پڑھائی اپنی بارگاہ عظیم وچ قبول اور منظور فرما لے. مالک کائنات دے اندر سارے ثواب دی مجلس ہے اون پئی دے والے چاچے افضل خان دے درجات مزید بلند فرما. پہلی اور آخری دعا ہر مومن مسلمان دے دل دی صدا میرا وارث میرا مالک یوسف سیداد ظہور تاجیل فرما. دعاواں دی قبولیت واسطے اونچی آواز نال صلوات. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری. تو عید بلند کر کے نعرہ حیدری صلوات سارے بلند آواز نال پڑھو. اے اجازت میں تطہیر والے گھرانے کا ذکر شروع کر دیا. اعوذ باللہ بازو پکڑا ایس دوجے ہاتھ نال جوڑی کنار لائس بھرا دے کولا کے رو رو کے آدھی کہیں قیمت دے کشی کی تیئے حسین دا اکبر ٹورا کیویں غریب ٹورا کیویں او پردے رانے اے دل تو بیا کر دے
سوار ہوئے شبیر راج رونا ہے حالت کیڑی ہے بن پیچ کمر والے رو رو کے غریب آ کے کیڑی گل یا رب منظور کریں میں دی قربانی کو پہنچیے مالک جواب دیتا یا کوئی نہ ربی کے فرشتہ کو سب طرف زمین دے جان